جی سجنو، تسیں ستویں قسط سنی راجہ پورس دی، کیہو جیہی لگی کمنٹ وچ دسیا ہے۔ تے ہن میں تہاڈے کول پڑھدا پیا اٹھویں قسط، اس نوں لائک، فالو تے شیئر کر دیوے۔ ہن پیش ہے جی اٹھویں قسط۔ ہل چ اٹھیا ہے، تلوار میان چوں چھک کے کرسی اتے ٹھوکی سوں، آکھیوس، ہن سدایا ای؟ میں ہاں اوہدا نمک خوار، میرے ہوندیاں مت کمینہ سدیں، میں حلق کولوں زبان چھک لیساں۔ راجپوت بل اٹھن، ایہہ کون ہے؟ پورس ورثی کڈھ کے آکھیا، میں سکندر دی کنڈیوں پچھے تاں کمینہ نہیں نہ سدیا۔ میں سکندر دے منہ تے پیا کمینہ سدینداں۔ کمینہ نہ تاں ہور کی ہے؟ وزیراں ہائے ہائے کیتی، ایہہ تاں ایلچی ہویا۔ اس آکھیا، ایلچی میرے کول اگے وی آؤندے رہندے ہن۔ ایہہ شاہی اگ ہے جیہڑی اندروں کھاؤندی پئی ہے، اگ ڈکیندی پئی ہے اگ نوں۔ اس ویلے سکندر ہتھ ماریا ہے، عمامہ کھولیا ہے، بناوٹی داڑھی آہی، سر اتے ایران دا تاج آ۔ راجپوتاں تلواریں نوں ہتھ ماریا۔ پورس آکھیا، خبردار، سکندر ہے تے آیا ایلچی بن کے۔ ایلچی مارنا راٹھ کائی نہیں۔ مڑ تاں میرے جیڈا کمینہ کوئی نہیں کہ سکندر آوے ایلچی بن کے تے میں ایلچی مروا گھتاں۔ جا سکندر چلا جا، بھیڑا کیتا ای، نہ یا آونا۔ دستہ فوج دا نال گھلیا سوں، اینوں دریا پار کروا آؤ، متاں کوئی راجپوت اینوں مار لوے۔ راجہ پورس مٹھا پیا ہے کہ سکندر نوں احسان نال ہٹایا ہے، ہن اس لڑنا کوئی نہیں۔ رات نوں سکندر دی فوجاں دریا لنگھ آئیاں، لڑائی پے گئی۔ لڑدیاں لڑدیاں پورس دی فوج گھیرے وچ آ گئی۔ فوج وی اچیوں پے گئی ہے۔ فوجی بھجن نسن لگ پئے۔ پورس دربار لا کے بیٹھا ہے۔ ایلچی آیا ہے، سکندر دی فوجاں دریا ٹپ آئیاں۔ 20 دی من والے فوجی گھیرے وچ آ گئے۔ پورس ہاتھی اتے چڑھ آیا ہے۔ نادر دی پوڑی والا آہندا ہے نا، چڑھے چگتے بادشاہ، درگیں دسکارے، گھوڑا 7.5 لکھ، رجواڑے سارے، جو گھاتے بگلا، نقیب پکارے، جیویں ساون جھڑی بمبیا، رت سماں چتارے، بیریں بدل گجیا، گھڑیال نغارے، پگھاں پھرنے بیرکاں، رنگ کرن نظارے، باغی بولن کوئلاں، تریاں ککارے، ساز سکیلے بجلیاں، دیون لسکارے، ہاتھی آون جھلدے، وچ دلاں سنگھارے، مار مہاوت چلدے، سر کنڈے بھارے، 9 گز ہلاں ڈنگیاں، سونڈ لین جھلارے، اژدہا پہاڑ دے، دم پیون ہارے، دند چٹے دین وکھالیاں، کہے کت انہارے، جیویں قبراں دے دسدے سفید منارے، جو گھن اڈے مکڑی، دل بے شمارے، ہاتھی زور چہاڑ دے، گھوڑیاں ہنکارے، گرج چڑھی اسمان تے، پے گئے غبارے، چن سورج نہ دسدے، نہ امبر تارے، چڑھیاں دو بادشاہیاں، مل گٹھاں چارے، ڈیرے پائے چگتیاں، آ توی کنارے۔ جدوں پورس میدان وچ وڑیا تاں اس للکاریا، ہلا سکندر، سکندر، سکندر۔ سکندر گھوڑے تے چڑھ کے آیا ہے۔ پورس ہاتھی اتے آ۔ پورس ہتھ الار کے سٹواں برچھا مارن کان برچھا تولیا ہے۔ شش تھراون لگیاں گانے تے نظر پئی سوں۔ ہنجوں ٹپیاں سوں، ہائے زمانے، تینوں وڈھ سٹاں، ہن راجپوت نمہوں رہندا جے سکندر ماراں۔ برچھا مار کے سکندر دا گھوڑا ڈھاہ لیا سوں۔ سکندر دوئے گھوڑے تے مڑ چڑھ کے آیا ہے۔ اس دوا وی برچھے نال ڈھاہ لیا ہے۔ اتن تائیں چوگردوں ہنیر تیراں دے گھل گئے۔ تیر وٹھن تے راجہ پورس بے ہوش ہو گیا ہے۔